بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ او تلونڈی دے او نوجوانوں دار القرآن مسجد دے اندر آن والے ہو اپنا ذہن بنا لو اپنا یقین بنا لو بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں تیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں تیاں بکریاں چار دیاں بھلا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں اس بہار دیاں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض
یخلق ما یشاء یہب لمن یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ دن بنایا رات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے، سورج چند ستارے اس دے، رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، رحمت دی برسات برسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، دوستو، بزرگوں، بھائیوں، اللہ پاک دی مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء، حبیب کبریاء، امام الحرمین، امام القبلتین، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، شبان دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے، 25 مارچ 2022 دا اج دا خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے جو میں بات عرض کرنی ہے، مختصر وقت دے اندر اپنا موضوع سماعت فرمانا ہے، وہ اے ہے کہ بیٹیاں نال پیار کریا کرو، بیٹی دی عظمت، بیٹی دی وفا دے حوالے نال چند باتاں عرض کر کے اجازت چاہواں گا۔ میں اپنیاں ماواں بہناں اگے، دوستاں بزرگاں احباب اگے، نوجوان ساتھیاں اگے گزارش کراں گا کہ اپنی مصروفیت چھوڑ کے اللہ دے گھر دے اندر آؤ اور آ کے قرآن و حدیث دیاں باتاں سنو۔ زندگی پتہ نہیں کنی دیر تک وفا کرے، پتہ نہیں آئندہ جمعہ سانو نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ اس واسطے اللہ دے پیغمبر نے فرمایا ہے، ہر دنگی دا دن جیڑا ہے آخری دن سمجھ کے گزارو، پتہ نہیں آئندہ دن آن والا نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ ہو سکتا ہے اج دی گھڑی جیڑی اسی لائیے اللہ دے رستے دے اندر، اج دا بیٹھنا
اللہ ساڈے واسطے بخشش دا سبب بنا دے، مالک ذریعہ نجات بنا دے، اللہ کے کوئی مشکل نہیں۔ تو سارے دوست بزرگ احباب جلد از جلد مسجد دے اندر تشریف لے کے آؤ اور قرآن و حدیث دیاں باتاں سنو۔ میرے برادر موضوع سماعت کرن لگا بیٹی دے حوالے نال، بیٹی دی عظمت، عورت نو اسلام نے بڑا مقام بخشی ہے، بڑی عزت بخشی ہے، بڑی جناب عزت دے مقام بخشی ہے اسلام نے۔ اسلام تو پہلے عورت دی کوئی قدر نہیں سی، دور جہلیت دے اندر عورت نو کوئی مقام نہ دتا جاندا، دور جہلیت دے اندر عورت نو کوئی عزت نہ دیتی جاندی، دور جہلیت دے اندر عورت دی کوئی عزت نہ کردا۔ اگر اے مقام تے عزت عطا فرمائی ہے، اے عزت اسلام نے عطا فرمائی ہے۔ میرے برادر عورت نو جس وقت بچہ پیدا ہون والا ہوندا، اے دن ہوندے نے عورت دے خیال کرن دے، اے دن ہوندے نے عورت دے نال رہن دے، لیکن دور جہلیت دے اندر عورت نو علیحدہ کر دیتا جاندا، ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا، اوندا کھان پین علیحدہ کر دیتا جاندا۔ اگر عورت نو عزت دیتی ہے تے اسلام نے عزت عطا فرمائی ہے۔ میرے پیغمبر دے آن تو پہلے کسے نو علم نہیں سی کہ ماں دا رشتہ بیٹے نال کیے، بیٹے دا رشتہ ماں نال کیے، خامد دا رشتہ بیوی نال کیے، بیوی دا رشتہ خامد نال کیے، بیٹی دی عزت کیے، والدین دا احترام کیے۔ اگر اے عزت بخشی ہے تے اسلام نے بخشی ہے۔ اور میرے برادر تیاں دے پتران دے کارخانے اللہ کول نے، اللہ چاہے عزت عطا کرے چاہے ذلت عطا کرے، اللہ چاہے بیٹا عطا کرے چاہے بیٹی عطا کرے، اے معاملے میرے اللہ کول نے، اے چیزاں اے خیالات اللہ نے اپنے کول رکھے نے۔ اور اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ فرمان دے نے للہ ملک السماوات والارض، اللہ دے نے لوگو زمینہ تے اسمانہ دی بادشاہی اللہ کولے، للہ ملک السماوات والارض، زمینہ تے اسمانہ دا بادشاہ اللہ۔ فرمایا یخلق ما یشاء ویہب لمن یشاء اناسا۔ قرآن کہہ رہے ہیں اللہ جنوں چاون بیٹی عطا کر دیں، جنوں چاون بیٹے عطا کر دیں، اے اختیار میرے اللہ کول نے، اے معاملے میرے اللہ کول نے، اولاد دے خزانے میرے اللہ کول نے۔ اگر چاون تے کسے نو بھی نہ عطا کرن، کئی ساری زندگی مانگ دیاں لنگ جاندی ہے، لیکن اللہ نہ پتر دیندہ نہ تی دیندہ، کئی مانگ دے ہی نہیں، اللہ بن منگیاں ہی دیتی جاندہ۔ اور تلونڈی دیو نوجوانوں بزرگوں بات عرض کر رہے ہیں، بیٹی دی عزت کرو، بیٹی دی عظمت دا خیال کرو۔ اللہ دی قسم اج ساڈا معاشرہ، اسی کہنوں مسلمان آؤ، نبی دی امت آؤ، کلمہ پڑھن والے آؤ، لیکن جہلاں نالوں پیڑیاں ساڈیاں عادتاں، جہلاں نالوں پیڑے ساڈے خیالات، اسی قادے مسلمان آؤ۔ اور سونے ہو، اگر بیٹی کوئی نحوست والی چیز ہوندی، اگر بیٹی کوئی بری چیز ہوندی، اللہ پاک نبیاں نو کدے بھی نہ عطا کردا۔ جناب شعیب علیہ السلام
پتر ہے گائی کوئی نہیں، اللہ نے بیٹیاں ہی چاہ دیتیاں نے اور خزانے میرے اللہ کول نے۔ اور بابا جی آندے نے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، اور تلونڈی دے نوجوانوں دار القرآن مسجد دے اندر آن والے ہو، اپنا ذہن بنا لو، اپنا یقین بنا لو، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پیاں تیاں بکریاں چار دیاں، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ، پیاں تیاں بکریاں چار دیاں، بھلا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں۔ ادھر جناب یعقوب علیہ السلام اللہ پاک نے 12 پتران دی فوج عطا کر چھڑی ہے۔ میرے برادر اولاد دے خزانے اللہ کول نے، اگر نہ دے وے تے نبیاں نو بھی نہیں دیندا، اگر دین تے آوے بے نمازاں گناہگاراں نشیاں پنگیاں کمزوراں نو اللہ پتران دیاں لینا لا چھڑ دے۔ اے خزانے میرے اللہ کول نے، للہ ملک السماوات والارض، زمینہ تے اسمانہ دی بادشاہی اللہ کول جے۔ میرے برادر جو میں بات عرضہ کرنا چاہ رہے ہیں، میرے پیغمبر دے آن تو پہلے عورتاں دی کوئی عزت کوئی نہیں، مقام کوئی نہیں، اگر عزت بخشی ہے تے اسلام نے بخشی ہے۔ آج دی عورت بے پرد ہو کے بازاراں دے اندر نعرے لاندی ہے، ہائے سانو ساڑے حقوق دیتے جان، سانو آزادی مل جائے، سانو آزاد کیتا جائے۔ اور میریو ماں تے پہنوں سن لو، اگر تو انو عزت ملی ہے تے اسلام دی وجہ تو ملی ہے، اگر مقام ملے ہے تے اسلام دی وجہ تو ملے ہے، وگرنہ تو آڈی تے کوئی عزت ہی کوئی نہیں، کوئی حسیت ہی کوئی نہیں، کوئی مقام ہی کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، ذرا محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے برادر آپ نے آکے لوکاں دے خیالات بدلے، لوکاں دے معاملات بدلے، لوکاں دے انداز بدلے۔ میرے برادر بیٹی نال پیار کریا کرو، انہاں نال محبتاں کریا کرو۔ میرے برادر ایویں جویں بیٹیاں نال پیار کر دے جے، ایویں بیٹیاں نال بھی پیار کرو، جویں بیٹیاں نو اولاد سمجھ دے جے ایویں بیٹیاں نو بھی اولاد سمجھیا کرو۔ اور شاعر آندہ ودے حوصلے کل کمزوران دے، میرے پیغمبر دے آن تو پہلے دی بات ہو رہی ہے تے میرے نبی دے آیاں چینجنگ آئی، تبدیلی آئی۔ ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، ودے حوصلے۔ حاجی بشیر صاحب توجہ میرے وال، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیاں تے کر لاندیاں نو، سونا دکھیاں تے کر لاندیاں نو، سونا گل نال لان آیا، کائنات دا کلا امام آیا۔
اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا میرے برادر موضوع عرض کر رہے ہیں بیٹی نال پیار کرو اندہ احترام کرو عزت کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار گھروں بار گئے نماز پڑھنے واسطے گئے پچھوں ایک عورت آئی ہے انہیں ایک بیٹی نو سجی سیڑ تے لایا ایک کھبی سیڑ تے لایا دوواں بیٹیاں نو لے کے میری تے تہاڈی امی جان سیدہ عائشہ دے دروازے تے آ جاندیاں نے انج کر کے آ کے دروازہ کھڑکایا جناب سیدہ عائشہ نے ویکھیا نا دروازہ کھولیا انج کر کے عورت غریب نہیں ماڑی جی عورت آئی کھڑی ہے آ کے کی کہندی ہے آندی ہے گھر والے ہو اج صبح دا نام میں کچھ کھادا ہے نہ میریاں بچیاں نے کھادا ہے میرے برادر جناب سیدہ عائشہ نے اپنے گھروں 3 کھجوراں پھڑیاں اس دور دے مطابق اپنے گھروں 3 کھجوراں پھڑ کے لے کے آئیاں اس عورت نو دے دیتیاں اس عورت نے ایک اس بچی نو کھجور دے دیتی ایک اس بچی نو دے دیتی میرے برادر جو میں بات عرض کرنی چاہ رہے ہیں مسلم دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ بیان کر دیاں پیاں نے آپ فرمان دیاں نے انہیں اس بی بی نے ایک کھجور اس بیٹی نو دے دیتی ایک اس بیٹی نو دے دیتی ایک کھجور آپ کھان لگی ہے بیٹیاں او بھی مانگ لیندیاں نے انہیں او کھجور ادھی ادھی کر کے دوواں بیٹیاں نو دے دیتی جدوں اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدوں کر آئے نا اللہ دے پاک پیغمبر نو دسیا کہن لگی سونے ہو اس طرح ایک عورت آئی سی اندے نال 2 بچیاں سی کھجوراں والا معاملہ دسیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑی عورت اپنیاں بچیاں نال انی محبت کرنے والی ہوئے انی پیار کرنے والی ہوئے اتنا خیال رکھن والی ہوئے اللہ دے پیغمبر نے فرمایا اللہ اس عورت نو قیامت نو آپ دی جنت چ ضرور داخل کرے گا ضرور داخل کرے گا میرے برادر بیٹی بھی اللہ دی دینے بیٹے بھی اللہ دی دینے انہاں دا خیال کرنا چاہیے جی میں بیٹے نو عزت مقام دینا ہے ایویں بیٹے نو بھی بیٹی نو بھی عطا کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی عدالت دے اندر نہ ایک بندہ آیا آ کے میرے محبوب کول بیٹھ گیا اللہ دے نبی کول بیٹھ گیا تھوڑی دیر بعد نا اس صحابی دا بیٹا آ رہا ہے اندہ بیٹا آیا بڑا مسکرا رہا ہے کھڑ کھڑا رہا ہے انہوں اپنیاں باواں چے لے لیا اے بیٹھ گیا تھوڑی دیر بعد نا اندی بیٹی آئی اس بندے دی بیٹی آئی جی میں بیٹے دے آن نال ہسیا مسکرایا کھلیا تے بیٹی دے آیا نہ مسکرایا نہ کھلیا نہ بازو کھلارے اللہ دے نبی علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا آپ نے فرمایا تیرا بیٹا ہے تے تو بڑا ہسیا ہے مسکرایا ہے بازو کھلار لئی بیٹی آئی ہے تے اومیں ہی بیٹھا رہے ہیں
یہ تیرے واسطے کام ٹھیک نہیں. اللہ دے نبی نے فرمایا انصاف کریا کر, جی میں بیٹے نو عزت دینا ہے میں بیٹی نو بھی عزت دیا کر, بیٹی نو بھی مقام دیا کر. میرے برادر کیڑا پیغمبر کہہ رہے ہیں, اللہ فرمان دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. او پیغمبر کہہ رہے ہیں جیڑا جدوں بھی بول دائے اللہ دے حکم نالی بول دے, اپنی مرضی نال نہیں بول دا. میرے برادر جندہ تے میں کلمہ پڑھے ہے, اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے جنوں اللہ پاک 3 بیٹیاں پیدا کر دیں, 3 بیٹیاں عطا کر دیں اور انہاں دی صحیح طریقے نال پرورش کر دے, متھے وٹ نہیں پا دا, اکھاں سرخ نہیں کر دا, بلکہ خوشی خوشی انہاں نو پیار کر دے, محبت کر دے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا یہ 3 بیٹیاں انہوں جہنم جان لگے گا, انہوں روک لین گیاں اگے آڑ بن جان دیاں. اللہ 3 بیٹیاں دی وجہ تو انہوں جہنم تو آزاد کر دین گے. اور تلونڈی دے نوجوانوں اج تیرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے افسوس کیتا جاندہ ہے, اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے سر پھڑ لے جاندے نے, اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے کئی دن افسوس ہی نہیں جاندے. اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے لوگ افسوس کرنے واسطے آدے نے. اللہ دی قسم جہلاں والیاں گلاں میرے برادر روزی دے اختیار اللہ کول نے. اللہ دے پاک پیغمبر محمد آپ نے فرمایا جدوں کوئی بچہ یا بچی دنیا تے آدھے اللہ پاک ان دی روزی روٹی لکھ دیندے نے, انہیں کننا کھانا ہے کنی دیر کھانا ہے. اللہ پاک ان دی عمر لکھ دیندے نے, انہیں کنی دیر رہنا ہے زندگی گزارنی ہے. میرے برادر اختیار میرے اللہ کول نے. اللہ دی قسمیں کئیاں بندیاں دے کاروبار کوئی نہیں لیکن بچیاں دیاں لینا لگیاں نے, اور کئی لین لاٹ نے لیکن بچے ہے ہی کوئی نہیں دے. بڑے بڑے محل بنے نے, بڑیاں بڑیاں کوٹھیاں بنیاں نے. لوگ آندے نے ہائے اللہ اسی اس کار نو کی کرنا ہے, انو چلان والا ہی کوئی نہیں. اللہ اسی اس محل نو کی کرنا ہے, انو جناب چلان والا ہی کوئی نہیں. اللہ سونے اسی کی کرنا ہے نا کوٹھیاں کارانو, اینا دی دیکھ بال کرنا والا ہی کوئی نہیں, اینا دا وارث ہی کوئی نہیں. برحال توجہ میرے وال بات عرض کر رہے آؤ میرے برادر, موضوع عرض کر رہے آؤ بیٹی دی عظمت بیٹی دا پیار. اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دیو ذرا محبت نال کہہ دیو کیویں افسر داتے پریشان بیٹھے جے, جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی نے فرمایا ہے جن نے 3 بیٹیاں دی پرورش کی تھی. اگے ہور حدیث سی اللہ جہنم تو بچا لیندے نے, ایک حدیث ہور آ گئی ہے. آپ نے فرمایا ہے جن نے 3 بیٹیاں دی پرورش کی تھی. کنیاں بیٹیاں دی, ذرا محبت نال میرے وال توجہ کرو, کنیاں بیٹیاں دی 3 بیٹیاں دی پرورش کی تھی. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے قیامت والے دن او جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں کٹھیاں نے, جویں 2 انگلاں کٹھیاں نے. فرمایا قیامت والے دن جنت دے اندر میرے نال اس طرح ہوئے گا. اللہ دے نبی دا ایک صحابی پوچھدا سونے ہو جندیاں 2 بیٹیاں ہویاں او, فرمایا او بھی جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا. فرمایا جندی ایک ہوئی ہاں ان دی تعلیم اچھی دے تربیت چنگی کرے
ਜਿਵੇਂ ਬੇਟੇ ਦਾ ਖਿਆਲ ਕਰਦਾ ਬੇਟੀ ਦਾ ਵੀ ਖਿਆਲ ਕਰੇ ਇਹ ਫਿਰ ਚੀਜ਼ਾਂ ਮੁਮਕਨ ਹੋਣਗੀਆਂ ਅਗਰ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਨਾ ਹੋਈਆਂ ਫਰਕ ਹੋਇਆ फिर अल्लाह पाक ने ये चीज़ां नहीं देनियां तो मेरे बरादर बहरहाल जो मैं बात अर्ज कर रहा धियां पुत्रां दे इख्तियार किंदे कोल ने जरा मोहब्बत नाल कह दो किंदे कोल ने अल्लाह कोल ने और बाबा जी आंदे ने धियां देवे पुत्र देवे उसे दी रजा ओ कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा धियां देवे पुत्र देवे उसे दी रजा ओ कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा और धियां पुत्र यारो मोती अनमोल ने सारे इख्तियार सोने अल्लाह कोल ने और अल्लाह वेखो कार है कमाल छड़िया एक एक दाने विचों सिट्टा कड्डिया जिमींदार कट्ठे कीती जांदे बोलने सारे इख्तियार सोने अल्लाह कोल ने मेरे बरादर बात अर्ज कर रहे हैं बेटी दी इज्जत एहतराम अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार ने फरमाया अल्लाह दे पैगंबर दा फरमान है जदों आप सरकार दे कोल आप दी बेटी सैयदा फातिमा मिलन वास्ते आंदी अल्लाह दे पैगंबर नू अल्लाह पाक ने 4 बेटियां अता फरमाया सब तो आखिरी बेटी छोटी बेटी सैयदा फातिमा नू अता फरमाया आप नू जदों मिलन वास्ते आंदी अल्लाह दे पाक पैगंबर उठ के दरवाजे तक अपनी बेटी नू लैन वास्ते जांदे और अपनी बेटी दा इस तरह करके बोसा लेंदे मत्था चुमदे और हाथ फाड़ के ले आके अपनी जगह ते बिठा देंदे मेरे बरादर इन्ना प्यार कीता है अल्लाह दे पैगंबर ने अपनी बेटी दे नाल और बेटी दा की आलम है जदों बेटी नू बाप मिलन जांदा सैयदा फातिमा नू अल्लाह दे पैगंबर मिलन वास्ते जांदे ते आप सरकार नू इसे तरह सैयदा फातिमा लैन वास्ते दरवाजे तक आंदियां लैन वास्ते अपने बाबल नू दरवाजे तक आंदियां और मेरे बरादर अपनी जगह ते लजा के बैठांदियां इन्ना प्यार है बेटी दा अपने बाप दे नाल और इन्ना प्यार है एक बाप दा अपनी बेटी दे नाल मेरे बरादर बेटी नाल प्यार करो इज्जत करो और जहलां वालियां दौरे जहलीयत दियां गल्लां छड्ड दिओ अज साडे अंदर बड़ा बड़ा कुछ हुंदा है मेरे बरादर जिंदा तू ते मैं कलमा पढ़िया है अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सानू इन्हां चीज़ां तो मना फरमाया है आप सरकार ने इन्हां चीज़ां तो रोकिया है मना फरमाया है इस वास्ते मेरे बरादर रुकना चाहिए है अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार ने हर जगह ते साडी इस्लाह फरमाई है हर जगह ते साडे नाल तावन कीता है हर जगह ते साडे मामन बने ने मेरे बरादर अब्दुल मालिक मुजाहिद हाफिज़ाहुल्लाह ताला उन्होंने ना अपनी किताब दे अंदर एक बात नकल फरमाई है एक बात नकल कीती है एक बाप नू ना अल्लाह पाक ने 5 बेटियां अता फरमाइया किन्नियां बेटियां 5 बेटियां अता फरमाइया ते जदों भी बेटी होए करे अपनी बीवी नाल नाराज होए अपनी बीवी नाल गुस्से होया करे उनदे नाल लड़ाई झगड़ा करे कहन लगा अगर छठी बेटी पैदा हुई तो मैं तेनू वैसे फारग कर देंगा वैसे तलाक दे देंगा अल्लाह दी कुदरत छठी भी अल्लाह पाक ने बेटी अता फरमा दी
6 بیٹیاں ہو گئیاں لڑدا لڑدا نا بیوی نال اسی طرح ہی رات سو جاندا ہے تے خواب دے اندر کی ویکھدا ہے خواب دے اندر ویکھیا موت آ گئی ہے تے فرشتے جہنم لے کے جا رہے نے جہنم نو لے کے جا رہے نے جدو جہنم دے پہلے دروازے تے پہنچیا تے بیٹی آ جاندی اللہ میرے باپ نو جہنم تو بچا لے دوجے دروازے تے پہنچیا بیٹی آ جاندی ہے تیسرے دروازے تے پہنچیا بیٹی آ جاندی ہے حتیٰ کہ چوتھے پنجویں چھویں دروازے تے پہنچیا سب تو چھوٹی بیٹی آ کے ہاتھ جوڑ دیے اللہ میرے باپ نو جہنم تو بچا لے فرشتیاں پھڑیا 7ویں دروازے تے لے گئے جدو 7ویں دروازے تے گیا چونکہ 6 بیٹیاں سی دروازہ کھلیا جہنم دی ہول ناک ویکھی جہنم دی آگ ویکھی تے ادھروں اندری آنکھ کھل جاندی ہے اور کہن لگا اللہ مینوں 7ویں بھی بیٹی عطا کر دے میریاں 7 بیٹیاں ہول اور اللہ مینوں جہنم دے 7 دروازیاں تو بچا لین اللہ جہنم دے 7 دروازیاں تو بچا لین میرے برادر اس واسطے اللہ بیٹیاں دے تے افسردہ نہ ہویا کر اللہ دی قسمیں بیٹیاں نو تیرے پیسیاں نال تیرے بینک بیلنس نال تیری جائیداد نال تیری زمین نال پیارے بیٹی واحد رشتہ ہے جنوں تیری عزت نال پیارے تیری جان نال پیارے اس واسطے افسردہ نہ ہویا کر پریشان نہ ہویا کر اور سیانے آندے نے اللہ بیٹیاں ہون تے پریشانی نہیں انہاں تے نصیباں تو ڈر آندے انہاں دے دکھاں سکھاں تو ڈر آندے اور ساڈا معاشرہ اسی لوکاں دی بیٹی بیاہ کے لے آندے ہاں پھر آ کے ظلم کرنے ہاں تانے طرح طرح دے مارنے ہاں اللہ دے نبی نے منع فرمایا ہے اور میرے برادر کئیاں کول کوئی رشتہ لین واسطے تیار ہی نہیں وجہ کی ہے وجہ ہے کہ اندے کل سامان دین جو کے پیسے نہیں اس واسطے فرمایا جہیز ایک لعنت ہے اندے کلو بچنا چاہیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی بیٹی سیدہ فاطمہ دی شادی ہون لگی اللہ دے نبی نے اس دور دے مطابق 2 3 4 5 چیزاں دے دیتیاں اور نال فرمایا بیٹی اپنے خامد کولو زیادہ سوال نہ کری زیادہ سوال نہ کری پریشانی چے نہ پاوی اور تلونڈی دیو نوجوانوں بزرگوں ایک تے ایک باپ تینوں اپنی بیٹی دے رہے ہیں دوجا ہون تو کاراں مانگنا ہے اندے کولوں فریجاں دے سوال کرنا ہے موٹر سینکلاں دے سوال کرنا ہے مینوں دس اگے جڑا اگلے گھر دی کھاندا رہیا ہے اگلے گھر دی استعمال کردا رہیا ہے ایک بابل نے 20-25 سال اپنی بیٹی نو سینے لا کے پالے ہے اور آج تو جدو شادی دا موقع آیا ہے طرح طرح دے سوال کرنا ہے اور تلونڈی دیو نوجوانوں تسی کہو گے شاید کاری صاحب ہے وہی کئی جا رہے نے اللہ دی قسمیں کئیاں بیٹیاں نے جہیز دی وجہ تو خود کشیاں کر لیاں کئیاں بابلہ نے جہیز دی وجہ تو خود کشیاں کر لیاں کئیاں والدین نے جہیز دی وجہ تو موت نو سینے لا لیا ہائے اللہ کی کریے ساڑھے کل دے انی رقم ہی کوئی نہیں میرے برادر 2 برا نے ایک لین لاٹے ایک غریب ہے ان غریب دیاں بیٹیاں نے تے بڑے بندے دے پتر نے اللہ دی قسم غریبی دی وجہ تو جیڑا لین لاٹے غریب کو لو رشتہ لین واسطے تیار نہیں سونے او للہ ملک السماوات والارض زمینہ تے بادشاہاں دی اللہ کو لے زمینہ تے سمانہ دی بادشاہت میرے اللہ کو لے
میرے برادر ان دے کولوں ڈر دیا رہنا چاہیے فرمایا تلکل ایام نداویلوہا بین الناس لوگوں دن پھر دینے کدے چنگے آ گئے کدے مندے آ گئے اور آج تو کسے دی تھی پہنو نہ کوئی ہوندہ جرم ہوندہ نہ کوئی قصور ہوندہ بجائے آؤ مارے کر دیئے غریب کر دیئے انہوں طلاق دے دینا اللہ دی قسم ایک طلاق دا لفظ لے کے جدو بیٹی اپنے بابل دے پہنچ دیئے باپ دا سینہ چھنی چھنی ہو جاندہ ہے ہائے اللہ میں اس واسطے بے آئی سی اس واسطے شادی کیتی سی میرے برادر اس واسطے لوکاں دے ظلم زیادتیاں کولو بد دعاواں کولو بچ جاؤ میرے برادر بہو بیٹیاں ساس سورے دیاں بد دعاواں کولو بچ لاؤ اور شاعر آندہ دکھ نہ بکھاوے اللہ ماپیانو تیاں دے دکھ نہ بکھاوے اللہ ماپیانو تیاں دے پوچھ اونا کولوں جیڑے دکھی نے تیاں دے دکھ نہ بکھاوے اللہ ماپیانو تیاں دے پوچھ اونا کولوں جیڑے دکھی نے تیاں دے اور ماپیاں دے کر پیر رکھن ہنجو نے بہان دیاں تیاں کار ماپیاں دے امان تاجے ہون دیاں توجہ میرے وال تیاں کار ماپیاں دے رحمتاں جے ہون دیاں اور ماپیاں نو دکھ آوے بوک بوک رون دیاں رحمت سمجھ کے بیٹی ماپے نے پال دے عزت تو کیر نالے رکھ دے سنبھال کے ایک دن بابل دا کار چھڑ ٹور جاندیاں تیاں کار ماپیاں دے امان تاجے ہون دیاں میرے برادر بات عرض کر رہا بیٹی دی عزت کرو احترام کرو اگر پیدا ہوئے سر نہ پھڑو تیرے پچھلے دنہ دے اندر میاں والی دے اندر نمی نمی شادی پہلی اللہ پاک نے بیٹی دیتی ہے اس ظالم نوجوان نے اس 7 دنہ دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا ہے اور تلونڈی دیا نوجوانہ بزرگا اندہ قصور ہے انہیں تیرے گھر پیدا ہوئی ہے اللہ نے انہوں عطا کیتا ہے اب پچھلے دنہ دے اندر کراچی دے اندر اللہ پاک نے ایک جاہل نو بدبخت نو بیٹی عطا فرمائی ہے انہیں گلا گھٹ کے مار دیتا ہے اندہ ننی جان دا ظلم او تیرے گھر پیدا ہوئی ہے تیرے پچھلے دنہ جو فیصلہ بات دے اندر ایک ظالم نے اپنی بیٹی نو گرم پانی دے اندر سوٹ کے قتل کر دیتا ہے اندہ جرم او اس ظالم دے گھر پیدا ہوئی ہے اللہ دی قسم جے تیاں پتر اللہ دیندہ جے رزق اللہ کو لے عزت اللہ کو لے ذلت اللہ کو لے اس واسطے پریشان نہ ہو وہ میرے برادر آخری بات توجہ میرے وال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول ایک بندہ آیا مسلمان ہونا چاہتا ہے کہن لگا سونے ہو پہلے میری ایک گل سن لو آندہ کی دسو نبی پاک نو ہون گل دسن لگا کہن لگا سونے ہو
جدوں میں کام تے جان لگا میرے گھر امیدواری بیٹے بیٹی دی پیدائش دا وقت قریب ہے میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر بیٹا ہوئے تے رکھ لئیں اگر بیٹی ہوئے تے قتل کر دیں انہوں مار دیں ہن میں اپنے کام تے چلا گیا 2-3 سالاں بعد واپس آیا کی دیکھیا میرے بیڑے چ ایک ننی جی پری ٹور دی پھر دیئے کدے ادھر جان دیئے کدے ادھر جان دیئے اللہ دے نبی جی مینوں بڑی پیاری لگ دیئے میں اپنی بیوی نو پوچھیا اے عورت لڑکی کون ہے اے دس دی نہیں کہ کتے میرا خامدے نو قتل نہ کر دے وے میرے برادر اے کہندہ ہے آخر میں اپنی بیوی نو مجبور کیتا انہیں مینوں دسیا اے تیری بیٹی ہے جدوں تو جان لگا سین اللہ نے بیٹی عطا کیتی ہے تو آکھیا سی قتل کر دیں میں ماں سا آپ دے ہتھاں نال کیویں قتل کر سکدی سا اے کہندا ہے ایک دن میں انہوں نال لے کے باہر گیا لوکاں مینوں تانے مارے میں نے مارے کہ بیٹی والا آ گیا ہے دماد والا آ گیا ہے اللہ دے نبی جی میری غیرت گوارا نے کیتا میں واپس آیا اپنی بیوی تو چوری گھر والیاں تو چوری اپنے موڈے تے خدال رکھیے بیٹی نو نال لیا دور دراز جنگلاں چ جا کے اس طرح میں ٹویا کاٹنا پیا میرے متھے تے پسینہ آندا ہے میری ننی بیٹی صاف کر دیئے اگر میرے کپڑیاں تے کٹا پیندا ہے اے میری بیٹی صاف کر دیئے میرے برادر دور جہلیت اگر اسلام نے عورت نو عزت دیتی ہے تے اسلام نے دیتی ہے اے کہندا ہے میں ٹویا کڈیا ٹویا کڈن تو بعد اپنی اس بچی نو اندے اندر دفن کر دیتا میرے برادر اندے اندر ٹوئے دی اندر زندہ ناپ کے آ گیا اور سونےوں اللہ دے نبی نالے گل سن دے پہنے نالے روئی جا رہنے آندے نے پھر سنا انہیں پھر اے واقعہ سنایا آندے نے پھر سنا انہیں پھر سنایا اور نال آندہ ہے اللہ دے نبی جی کیا مینوں معافی مل سکتی ہے آپ فرماندے نے ہاں سچے دل نال توبہ کر لے مسلمان ہو جا اللہ معاف کر دین گے اور آندہ ہے مینوں ہور نہیں جدوں انہوں میں دفن کردہ پیاسا اے بول کے کہیں دیئے ابا قیامت والے دن اللہ دی عدالت تیرا گرے بان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا اور آندھیے نہ میں تیرے کولوں پیسے منگا ابو جی نہ میں تیرے کولوں پیسے منگا تے نہ تیرے والے آماں نہ میں تیرے کولوں پیسے منگا تے نہ تیرے والے آماں کلیا چھوڑ نہ جامی بابل روندی روندی مر جاواں جس دن روز حشر دا ہو سی مولا دے دربارے تے ابا لب لوانگی اس دن تینو او تلونڈی دے او نوجوانوں سر پھڑن والے ہو پریشان ہونے والے ہو بیٹیاں دی پیدائش تے افسوس کرنے والے ہو لب لوانگی ابا تینو تے لے لانگی بدلے سارے اور قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض زمینہ تے اسمانہ دی بادشاہت اللہ کو لے او جنوں چاہوے بیٹی عطا کرے جنوں چاہوے بیٹا عطا کرے میرے اللہ دیاں مرضیاں
میرے رب دے قانون نے تو میرے برادر رزق دا مالک اللہ ہے تیاں پتران دا مالک اللہ ہے ان دے نالو بڑا ظالم انسان کوئی نہیں جیڑا بیٹی ہوئے تے منہ پرا کر لے بیٹی ہوئے تے پریشان ہو جائے چہرہ تبدیل ہو جائے ان دے نالو بڑا ظالم بندہ کوئی نہیں جیڑا اپنی اولاد نو اپنے ہتھی قتل کرے اپنے ہتھی دفن کرے میرے برادر ان دے تو بڑا ظالم انسان کوئی نہیں اور جیڑا اپنی اولاد دا حق کھاوے وہ چاہے بیٹی دا ہوئے یا بیٹے دا ہوئے ان دے تو بڑا بھی ظالم انسان کوئی نہیں تو جہیز دے کے لاکھ روپیے دا آنا میں کروڑاں دی جائیداد تی دا حصہ کھان لگیا شرم نہیں آندی بیٹے نو دے دینا اللہ دی قسمیں جتھے بیٹی نے کام آنا ہے بیٹے نے کام نہیں آنا بیٹے کام نہیں آنا کہیں کہیں موقع کہیں واقع سنے نے کہیں دن ابے اریاں دی لاش روڑاں تے رول دی رہی ہے کوئی وارث نہیں بنیا تے تینوں پتا چلے فوراں پاج کے گئی ہے فوراں گئی ہے میرے برادر اس واسطے کسے دا حق کھانا چاہے بیٹی ہوئے یا بیٹا ہوئے یہ بھی ظلم جے اور جیڑا بندہ ظلم کرنے والا ہے فرمایا قیامت والے دن ان دے اگے اندھیرا ہوئے گا اندھیرا کئی پرا پہنا دا حق کھادی پھر دینے کچھ سمجھ دے ہی نہیں اللہ دے ہاں سارے جواب دے ہونا ہے ہر گل دا جواب دینا ہے تو صاحباب دے سامنے جو میں موضوع سماعت کیتا ہے وہ اے ہے کہ بیٹی دی عزت بیٹی دا احترام ساڑھے تے لاگو ہوئے جمیں بیٹیاں نال پیار کرنے ہاں ایویں بیٹیاں نال بھی کرنا چاہیے اللہ کو لو دعائے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق دے وما علینا الا البلاغ المبین